اچھا دوسرا انہوں نے مثال دیتی ہے نبی دو عالم صلی اللہ علیہ وسلم سرکار دی بھائی آپ سرکار تے جادو ہویا ٹھیک ہے بالکل بالکل اصا مثال دیندے ہے موسیٰ علیہ السلام دی بالکل موسیٰ علیہ السلام بھی نبی تے رسول ساڈے نبی پاک سرکار رسول بھی نے نبی بھی ہیں رسول بھی ہیں ساڈے نبی دو عالم صلی اللہ علیہ وسلم سرکار موسیٰ علیہ السلام دے امام بھی ہیں سردار بھی ہیں آپ بھی نبی تے آپ رسولاں دے رسول نبیاں دے نبی اچھا عرض سنو انہوں نے نبی دو عالم صلی اللہ علیہ وسلم سرکار دی مثال دیتی ہے موسیٰ علیہ السلام دی مثال نو انہوں نے کیوں چھپایا ہے جیڑی نازل رب اس واسطے کیتی ہے کہ امت محمدی دے واسطے سبق بن جاوے جے اگر سبق مقصود نہیں ہے تو قرآن دے وچ اس واقعے نو لکھن دا تے قرآن پاک دے وچ اتارن دا رب سونے دا مقصد اے بیان کرن کس واسطے رب سونے سانو قصہ سناون واسطے بیان کیتا ہے یا سانو سبق دیون واسطے بیان کیتا ہے سبق دیون واسطے کیتا نہیں یا نہیں بالکل اچھا اچھا رب سونے سبق دیون واسطے اس قصے مبارک نو اللہ سونے نے قرآن پاک دے وچ اتارا موسیٰ علیہ السلام جدو ازدا اپنا اسا چھٹا ازدا بنا وڈا نانگ ازدا بنا جس ٹائم تے ہاتھ مبارک جڑا ہے وہ آپ نے ایک بغل چ کڈیا بغل مبارک چ پا کے باہر کڈا سورج وانگو چمکن لگ گیا فرعون آکھن لگا تو وڈا جادوگر ہے جویں اج آکھدے کہ وڈے حضرت صاحب وڈا جادوگر ہے ٹھیک ہے اچھا اردو آدھے عیسائی جادوگر منگوایا اردو آدھے آپ جادوگر آخلانا تے تواڈے منہ دے لانتی نام دو او بے غیر تواڈے چ غیرت کوئی نہیں دی بہن دی فکر کرو لانتی سورو او بے ایمانو بہن چود منافقو لینو اور بہن چود غیبت خور مردے کھاونیاں بلاواں زانیہ تو بدتر او غیبت خور مردے کھاون والی بلا ہے مردے کھاون والی بلا او برا سچے مردے دا گوشت کھا جاندا غیبت خور ایسا حرام خور ہوندا ہے اور حرام خورو اور مردے کھاونی بلاؤ اور قبرہ پٹ کے وچ مردے کھمدے نے تے بھراواں دا گوشت کھا جاندے نے او باز آو لانتی اس لعنت باز آو جنہاں دے کول حق درا ملا انہاں دے بے ادب نہ بنو او کتا چھتا سڑیندا او کتا چھتا سڑا جاندا ہے جیڑا کتا بندہ رکھے رکھوالی واسطے تے کتا ہو جاوے ہلکا تے پے جاوے مالک نو جس ٹائم وڑدا ہے نا اس لے کے دن کتا چھتا ہو گیا اے کتا چھتا ہو گیا چھتے دی کی نشانی ہے مالک نو وڑدا ہے اور چھتے کتے تسا مالک نو پوڑ دے نے جنہاں دے در تو ملی ہے تسا انہاں نو وڑ دے پے نے انہاں دا علاج کی ہوندا ہے مرجے جڑے بندے نو کتا وڑ لوے نا او بندہ ہو جاندا چھتا سیانے آدن اس تے پاؤ تامت ٹھیک ہے ہاں اونوں بنو کی کر درخت دے نال اس تے سٹو تامت سٹو تے تا مرسی او تامتیو تواڈے تے تامت پاونا چاہیدا تواڈی او جان نہیں نکلدی پر رب دے طرف جڑی لعنت تواڈے تے پے گئی ہے نا او لعنت تواڈے تے پے گئی تسا جھوٹے ثابت ہو گئے نے متقی والے حوالے دے نال بھی تسا جھوٹے جادو والے روحانیت تے شیطانیت دے مقابلے وچ بھی تسا جھوٹے تواڈے تے رب دی لعنت پے گئی تامت تو وڈی لعنت تواڈے تے جڑی رب دی پے گئی نام میری گل سنو نہیں مکی حال کلر مکتی پئی ہے موسیٰ علیہ السلام دا واقعہ انہاں جادوگر فرعون کہن لگا میں جادوگر سڈینا تیرا مقابلہ لوینا جادوگراں دے نال ڈیڑھ دہاڑا ٹپی گیا گل ٹوری چل میں سنی ہے گل ٹوری میں ٹوری جانا میدان لگ گیا جادوگر جناب آ گئے انہوں نے 300 اٹھ انہوں نے بھریا رساں دا تے چھتیراں دا لے کے آ گئے میدان لگ گیا عوام کٹھی ہو گئی موسیٰ علیہ السلام رب دا بندہ رب رحمان دا بندہ آ گیا رحمانیت دی طاقت دا ظہور جنہاں دے وچ رب سونے فرمایا اسا مبارک آپ سرکار دے کولے ادو 300 اٹھے ادے ایک سوٹا مبارک ہے واہ فقیرہ واہ رب سونے دے فقیرہ باویں فقیر ہوئے ولیاں دے وچ باویں فقیر ہوئے انبیاء دے وچ یار او بھی فقر دی طاقت رکھدا کیوں علامہ اقبال فرمائندے علم فقیہ و حکیم فقر مسیح و کلیم وہ فرمائندے او میاں جس لے فقر ظاہر ہوندا ہے کدی موسیٰ علیہ السلام وچ ہوندا ہے کدی عیسیٰ علیہ السلام وچ ہوندا ہے انبیاء و رسولاں دے وچ فقر دی طاقت ظاہر ہوندی ہے او فقیر رب دا او نبی رب دا رسول رب دا انہاں ایک سوٹا مبارک ہاتھ وچ لیا ہوا ہے رشی کے فاتوں سے ٹوٹا نہ برہمن کا طلسم رشی کے فاتوں سے ٹوٹا نہ برہمن کا طلسم آسان ہو جو کلیمی تو کار بے بنیاد علامہ اقبال فرمائندے تو روزے رکھ تو چلے کٹ بھکھا رہ کے لیکن تو کفر دا جادو نہیں توڑ سکدا کفر دا جادو او توڑدا جندے کول کلیمی سوٹا ہوندا ہے آسانہ ہو جو کلیمی تو کار بے بنیاد جتنے تک تیرے کول اسا کلیمی سوٹا کلیمی نہ ہویا تو تیری ماری سٹ کار بے بنیاد تیری ماری سٹ
کوئی بنیاد نہیں رکھتی، کوئی قیمت نہیں رکھتی، تیری ماری ضرب تیری ماری سٹ ناکام ہو جانی ہے۔ اس ٹائم کامیاب ہو سی جس نے تو کلیمی سوٹا اپنے کول لے کے اسے، اور چشتی صاحب انہوں نے 60 پہ ثابت کر دی، انہوں نے کفر دا زور توڑا ہے، کفر دا جادو توڑا ہے، انہوں نے دس کفر دا دلاں دے اوتے لگیا مورا کہیں توڑ کے تو انہوں نے اسلام وچ لے کے آ گئے، دسدا پیا انہوں نے کول کلیمی سوٹا واقعی آئی۔ شب برات نو کرم پور دے وچ آپ نے میرا بیان کیتا، آپ نے فرمایا ٹھک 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 سوٹے نال کرن تے آپ فرمایا کلیمی سوٹا ساڈے کول ہے۔ میں جو دعویٰ کیتا ہے میں استاد کی زبان میں ثابت کر دیتا۔ استاد نے فرمایا کلیمی سوٹا ساڈے کول ہے، اسا حساب چکاونا جاننے ہیں، یہ دین دے فقیراں دا کام ہے کہ اس قسم دی تبلیغ کرنی، اے ملا دا کام ہی کوئی نہیں۔ فقیر بھی ثابت ہیں، ولی بھی ثابت ہیں، تے میاں فقیر پر میرے وچوں میرا فقیر بولدا ہے، خدا دے بندے میں نہیں بولدی لوکو، میں نہیں بولدی، میرے وچوں میرا یار بولدا ہے، یار رب سونے دا جڑا ولی پیا ہے بولدا پیا وڈے استاداں دے وچوں کلیمی سوٹا آپ دے کول ہے، آپ نے سٹ مار کے دسیا ہے کہ میاں میں کفر دا جادو جڑا رب توڑوایا ہے ثابت کر دیتا، کلیمی سوٹا آپ نے کول علامہ نے یہ فرمایا کہ رشید کے فاتحوں سے ٹوٹا نہ برہمن کا طلسم، آسان ہو جو کلیمی تو کارے بے بنیاد، او سوٹا موسیٰ علیہ السلام دے کول اسا مبارک سوٹا مبارک آئی۔ ادو جناب انہوں نے 300 اٹھاں دا سامان جڑا لڈی ودیاں رسیاں دی صورت تے چھتیراں دی صورت انہوں نے سٹا سارے اگدے بن گئے، اگدے بن کے تے میدان دے وچ ودے موسیٰ علیہ السلام انہوں نے جناب جس نے سوٹا مبارک سٹا ہے، اسا مبارک سٹا ہے، ازا بنا او بنا ازدا، اس ازدے نے کول جادوگراں دے جادو دا ستیا ناش کر کے رکھ دیتا، پایا منہ دے وچ ہڑپ کیتا رگڑ کے آ مارا۔ جادو دی شکست ہوئی ہے یا رب رحمان دے دتے فقر نو شکست ہوئی ہے، جادو نو ہوئی ہے، شیطانی عمل نو جیت ہوئی ہے یا رب رحمانی عمل نو جیت ہوئی ہے، رحمان دے بندے نو جیت ہوئی ہے یا شیطان دے چہرے نو اپنا شیطان دے طرف جڑے بیٹھے ہیں انہاں نو جیت ہوئی ہے۔ اوے لوگ جڑے پہلو شیطان دے تابع ہیں، جس ٹائم انہوں نے کمال ویکھا ہے، کمال ویکھن تو بعد آکھن لگے کہ تیرا کمال دسدا پیا ہے موسیٰ تو سچا ہے، ساڈا جادو دا توڑ ہی کوئی نہیں ہے، جڑے جادو دا تو توڑ کر دیتا ہے، اس جادو دا توڑ ہی کوئی نہیں، اے جڑا تو توڑ کیتا ہے توڑ دسدا پیا تیرے کول جادو نہیں ہے، جادو ہوے توڑ ہی نہیں توڑ سکدا، یہ روحانیت دے نال توڑ گیا ہے، حق بیانی دے نال توڑ گیا، تو رب دا بھیجا رسول ہے، تو رب دا بھیجا سچا رسول ہے، ایسا تیرے رب تے ایمان لے کے ہم نے سانو کلمہ پڑھا، سانو مسلمان کرا، موسیٰ علیہ السلام نے کلمہ پڑھایا، مسلمان کیتا۔ اتنے ایک اور گل سنو، مادیات دی سب تو وڈی طاقت جادو ہے، مادیات دی سب تو وڈی طاقت جادو ہے، چھوٹی دی طاقت جادو ہے، اے جڑی طاقت ہے اے روحانیت دے پہلے مقام دا، پہلے وار دا، چھوٹے تو چھوٹا وار ہوے روحانیت دا، وڈے تو وڈا وار جادو ہوے مادیت دا، شیطانیت دا، اے شیطانیت تے مادیت دا سب تو وڈا وار روحانیت دے چھوٹے تو چھوٹے وار دا مقابلہ نہیں کر سکدا۔ اے تسا شرع دا فیصلہ ہے، اے تسا صاحب علم بندیاں دے کول اس بارے تصدیق کر سکدے نے، تے انہاں واقعات دے وچوں بھی ایو کچھ ثابت ہوندا پیا ہے کہ مادیت دا سب تو وڈا جڑا زور ہے او جادو ہے، تو جادو کیویں ولی دے اگوں ہوندا ہے تے کیویں ذلیل ہوندا ہے، فقیر دے اگوں ہوندا ہے کیویں ذلیل ہوندا ہے، تے نبی دے اگوں ہے تے کیویں ذلیل ہویا ہے۔ یار نبی دو عالم صلی اللہ علیہ وسلم سرکار دی مثال دیندے نے، موسیٰ علیہ السلام دی مثال کیوں نہیں دیندے نے؟ یہ اگر اگوں آکھ دین تساں امتی رسول دے نے جے موسیٰ علیہ السلام دے نے، یہ اگوں اگر چکر دیندے اگوں ملاقہ پیندے، اساں انہاں دے تے گل کرنی ہے بھی یہ دسو کتاب قرآن رب سونے نبی سونے نو دتی ہے جے موسیٰ علیہ السلام نو دتی ہے؟ ایک کتاب کہندی ہے، اے حکم کہندے واسطے اترا ہے، بنی اسرائیل والے واسطے اترائی، کیا موسیٰ علیہ السلام دے حواریاں تے انہاں دے صحابہ تے انہاں دے ساتھیاں واسطے اترا ہے، یہ حکم ساڈے واسطے اترا ہے، یہ سبق ساڈے واسطے آیا ہے، یہ سبق انہاں دے واسطے اللہ تعالیٰ قرآن وچ لکھ کے ہن بھیجا ہے، وہ قوم تو ٹر گئی، البتہ اساں یہ سبق ساڈے واسطے اترا ہے، دلیل ساڈے واسطے، اللہ سورہ دلیل قرآن نے جی پچھلے